پنجاب دھرتی دا سرنامہ، بہت اچھے شاعر۔ اسی نکے نکے آسے تے اودوں دا سنن لگے آں۔ انہاں نوں میں بلاون توں پہلے آہناں کہ ساری زندگی سک بکھ سجناں دی سانوں رکھیا اے ہیٹھ لتاڑی۔ جھگی بھری ہوئی انس خلوص وفا دی سنگتاں دے مگر اجاڑی۔ تے ان نہ لگدیاں ساری زندگی وچ، ان نہ لگدیاں ساری زندگی وچ ہکا نیک حیات تے چاڑھی۔ جتھے ٹکر پویوے کملا صادقے، پچھوں مار چھڈیندن تاڑی۔ جناب حاجی محمد حیات بھٹی صاحب۔ جتھے ٹکر پویوے کملا صادقے، پچھوں مار چھڈیندن تاڑی۔ جناب حاجی حیات بھٹی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام شعرائے کرام، ادب نواز جتنے اس پنڈال دے وچ لوگ موجود ہن، بڑے پودے سیانے تے اچھے خوناں دے لوگ تشریف فرما او۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بڑے دیر توں تسی مشاعرہ سن رہے ہو۔ میں اپنے حصے دی نوکری دیساں انشاءاللہ تعالیٰ۔ میں امید کردا کہ تسی نہایت محبت دے نال سماعت فرمیسو۔ جناب میرے بیٹے نصیر احمد نصیر، پنجاب پولیس، ملک سلطان صاحب، جناب خرم گل صاحب، جناب جٹیانہ صاحب، جناب امجد ہرل صاحب، جناب میرے بیٹے ظہیر گولپور توں، جناب ظفر صاحب خوشاب توں۔ دوستو، پیار محبت نال ایہہ منزلاں طے ہوندیاں، حسناں تے گھبراہٹاں نال ایہہ مسئلے حل نہیں ہوندے۔ جے آئے ہو نا بڑی محبت دے نال تے کھل کے تے شعراء نوں سنو، انشاءاللہ تعالیٰ۔ میرے اتے اک فرمائش ہے بہت سارے دوستاں دی، میں اوہ پہلے پوری کرساں، اس توں بعد تہاڈی محبتاں دی قدر کردے ہوئے تہاڈے جذبات توں انشاءاللہ تعالیٰ میں کوشش کرساں کہ تہاڈے معیار تے پورے اتراں۔ میرا مالک، بھائی توجہ، میں بہت سارے سفر کر کے آیا، سرگودھے توں آیا یار۔ میرا مالک، میں بھلیا تے بہوں بھل گیا۔ بڑی مہربانی، سلامت رہو قریش صاحب۔ میرا مالک، میں بھلیا تے بہوں بھل گیا۔ یاد رکھنا ہا جن میں وساری گیا۔ میرا مالک، میں بھلیا تے بہوں بھل گیا۔ یاد رکھنا ہا جن میں وساری گیا۔ اتاں منہ کر کے تیں ولوں ڈٹھا ہی نہیں۔ ویلا غفلت دے اندر گزاری گیا۔ اپنی ناپاک خواہشاں دی تکمیل لئی بداعمالی دے کوٹھے اساری گیا۔ پچھوں ڈٹھا ہی نہیں، اگاں بھجدا گیا۔ کھیڈ جرات توں باہلی کھلاری گیا۔ جگ نوں جیہڑے طریقے میں لٹ سکدا ہم، روپ اسے نمونے دا دھاری گیا۔ بد نصیب آں میں اپنے نصیباں اتے، ہتھیں دیندا میں اپنے بہاری گیا۔ وسی بھورا وی نہیں لین کہیں نوں دتا، قابو کیتی میں ساری دی ساری گیا۔ سنے میلاں تائیں مخلوق ٹل کھڑکدے، اٹھ میں بختاں دے اتنے قطاری گیا۔ جائز ناجائز ٹاہنی نوں تکیا ہی نہیں، ٹوکا لالچ دا ہتھ اچ الاری گیا۔ دنیاداری دا اتنا نشئی ہو گیا، جیہڑی لدھی ہے پیتی۔ ساری گیا۔ نشہ لتھا ای نہیں اسے رولے دے وچ، حق میں تیرے غریباں دا ماری گیا۔ توجہ، دھکا دتا ای تاں تیں آہدے بوہے اتے، سارے جگ نوں میں چھڈ کے حیات آ گیا۔ اجے میرے وی جرماں نوں معافی چا دے، جیویں ہور دے نصیباں نوں تاری گیا۔ بڑی بڑی مہربانی، سلامت رہو جی، اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ جٹیالہ صاحب، آ حقے والے بیلی بالخصوص جناب۔ بیٹا توجہ ہے نا؟ میں اک دوہڑا پیش کر رہیا جی۔ نصیر بیٹا، جناب مہربانی، جناب خرم گل صاحب، جناب دیاں بڑیاں محبتاں۔ توجہ جی، تساں میرے ول توجہ کرنی۔ میں شعر پیش کر رہیا۔ تصفیہ طلب مسائل دا جیہڑا حل کڈھ لے، اوہنوں مرد آہدے۔ بھائی احمد خان صاحب، کھرل صاحب، تصفیہ طلب مسائل دا جیہڑا حل کڈھ لے، توجہ، اوہنوں مرد آہدن۔ جیہڑا الجھی گل نوں گل لا کے وچوں گل کڈھ لے، اوہنوں مرد آہدن۔ بڑی مہربانی۔ تصفیہ طلب مسائل دا جیہڑا حل کڈھ لے، اوہنوں مرد آہدن۔ جیہڑا الجھی گل نوں گل لا کے وچوں گل کڈھ لے، اوہنوں مرد آہدن۔ دکھاں نال حیات ولی کے وت وی جیہڑا ول کڈھ لے، اوہنوں مرد آہدن۔ اللہ دی قسم اے، ایڈی رگڑے پتھر تے زم زم دی، وچوں چھل کڈھ لے، اوہنوں مرد آہدن۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سلامت رہو۔ جٹیالہ صاحب، بہت مہربانی۔ ظہیر بیٹا، بہت شکریہ تمام جی، سلامت رہو۔ میں ٹوٹل پنج دوہڑے پڑھنے، اگر اجازت دیو تے غزل سنا لیساں جی۔ مٹی دیا گھڑیا، بڑی مہربانی۔ مٹی دیا گھڑیا، سنبھل کے رہو، ایڈے ڈھاک دے چسکے لائے نہیں۔ بڑی مہربانی، مہربانی، بڑی مہربانی، بہت شکریہ جی، بڑی مہربانی بیٹا جی، سلامت رہو۔ مٹی دیا گھڑیا، سنبھل کے رہو، ایڈے ڈھاک دے چسکے لائے نہیں۔ اوئے ہتھاں گوریاں دی، گل ودڑیاں دا، تینوں علم حقیقت ہے نہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اوہنوں آکھیا بھئی تیری رنگ صورت دی جھلک ملک کوئی پائیدار قسم دی شے نہیں۔ او پراں ویکھ حیات اروڑیاں تے، تیتھوں پہلے آلے پئے نہیں۔ بڑی مہربانی، مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سلامت رہو جی۔ جی؟ میں یاد کوئی نہیں جی، میں یاد ہے، میں اوہ سنیساں انشاءاللہ۔ اگلا شعر جی، نہایت توجہ نال سماعت فرماونا۔ کسے کاں نوں، بھائی، بڑا قیمتی میں شعر پیش کر رہیا۔ کھرل صاحب، تہاڈی توجہ چاہیدی۔ کسے کاں نوں ناں شاہین دا دے کے اچی نہ پرواز اڈائی اے۔ بڑی مہربانی۔ کسے کاں نوں ناں شاہین دا دے کے، جٹیالہ صاحب، اچی نہ پرواز اڈائی اے۔ نصیر بیٹا سندا پیا؟ کسے کاں نوں ناں شاہین دا دے کے، سلطان صاحب، اچی نہ پرواز اڈائی اے۔ کیوں؟ او جس جھٹ تائیں ہار دیواونی ہووے، اوہدے گل اچ ہار نہ پائی اے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ تے پڑ سرفیاں نال جتیندے کوئی نہیں، جے گھر آپ حیات بچائی اے۔ کندھ جدن شریک دی ڈھانی ہووے، بازی نسلی خون تے لائی اے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اک شعر ہور جی۔ بندے جتنے تائیں ان پڑھ رہے ہن، مکی سنگت دی قدر تے سک نہیں۔ بڑی مہربانی۔ بندے جتنے تائیں ان پڑھ رہے ہن، مکی سنگت دی قدر تے سک نہیں۔ اللہ دی قسم ہے، اسی پئے آں جدن کلاساں وچ رہے آں، سجن سلامت ہے کہ نہیں؟ تے بوہا لتھا ہویا حرص دے کوٹھے دا، کسے کولوں سگیا مک نہیں۔ متھے لگن حیات تاں مل گل لیندن، پر ڈھڈوں کہیں نوں کہیں دی چھک نہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ تھوڑا جیہا ہرل صاحب، بہت مہربانی، سلامت رہو۔ اک جی میں سروں دا بوٹا وی سنیساں انشاءاللہ۔ قریشی صاحب، تسی پریشان نہیں ہونا۔ میں نا جی اپنی مرضی دا ہک دوہڑا سنا لے کوئی۔ سروں تاں ہویا ہی تھا ہی جی۔ جی ہاں۔ کیوں بھائی سرور؟ اچھا جی۔ کیڈا بڑے یار نا، بڑے سمجھدار سارے لوگ اتھے، تو ہل تاں ہور دسن دی ضرورت ہی کوئی نہیں۔ بڑا قیمتی شعر پیش کر رہیا، اس توں بعد سروں دا بوٹا، اس توں بعد اجازت۔ کیڈا پائل تے گھنگرو چ فرق ہوندا ہے۔ پائل وی اسے جگہ تے بجی ویندی، گھنگرو وی اسے جگہ تے بجی۔ میں تاں تہانوں فرق دسنا، اوہدے معیار دا فرق دسنا۔ نہایت توجہ، بڑے سخنور لوگ بیٹھے ہو۔ اسی جناب دے کولوں داد مل گئی، ساڈے واسطے 1.25 لکھ۔ کیڈا پائل تے گھنگرو چ فرق ہوندا ہے۔ ہک صبح تے ہک شام ہے۔ کیڈا پائل تے گھنگرو چ فرق ہوندا ہے۔ ہک صبح تے ہک شام ہے۔ پائل دا نام حیات شرافت، گھنگرو دا ناں بدنام ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ انجے وانگ انسان دی زندگی وچ، جٹیالہ صاحب، کردار دا عجب مقام ہے۔ یا نظریں چوں گر کے مر ویندا ہے، یا کردا ملک سلام ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بہت مہربانی، سلامت رہو۔ نصیر بیٹا، جناب پنجاب پولیس، جناب سلطان بیٹا، جناب گل صاحب، قریشی صاحب، جناب میرے بیٹے ظہیر گول پور توں۔ توجہ جی، دو سروں دے بوٹے، اک شہر دا تخیل ہے جی۔ اے نیڑے نیڑے کھلوتے ہن، گبھرو جوان ہن۔ پرے دی ہوا گھلی ہوئی۔ ہک جھولدا جھولدا اس نوں وئی گلودڑی پیندا ہے، دوآ جھولدا جھولدا اس نوں وئی گلودڑی پیندا ہے۔ بڑی مہربانی سر، اسی تہاڈا بڑا بہت احترام۔ سلامت رہو۔ اللہ تعالیٰ تہانوں اس ادب دی دنیا دے اتے تہانوں سلامت رکھے۔ ہک جھولدا جھولدا اس نوں وئی گلودڑی پیندا ہے۔ جٹیالہ صاحب، دوآ جھولدا جھولدا اس نوں وئی گلودڑی پیندا ہے۔ نصیر بیٹا، سندا بیٹھا۔ ہک بندہ ایہہ منظر ویہدا بیٹھا، ظہیر بیٹا، تاں اوہدی ہنجوں پئی آندی آ۔ سروں دا بوٹا مل کے پچھاں ہٹیا۔ اس دی نظر اس بندے تے پئی، سروں دے بوٹے اس توں پچھیا، ہاں اللہ دا بندہ، تینوں ساڈا پیار پسند نہیں آیا؟ ہاں، ویکھو نا جی، بڑی مہربانی۔ بس ساڈے کول الفاظ ہوندے، ڈانگاں شانگاں کوئی نہیں ہوندیاں جی۔ بڑی جی۔ اس آکھیا، تینوں ساڈا پیار پسند نہیں آیا؟ اس بندے، اس آکھیا، نہیں، نہیں، مینوں تہاڈا پیار بڑا پسند آیا ہے۔ اس آکھیا، تے رویا کیوں وے توں؟ اس بندے ہنجواں پونجھیاں، ہنجوں پونجھ کے تے سروں دے بوٹے نوں آہدا ہے، اوئے توں سچا پیا جھولنا ایں، تیرے سجن جے کول ہن۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ او آہدا ہے، بھئی توں سچا پیا جھولنا ایں، تیرے سجن جے کول ہن۔ لے سروں دیاں بوٹیاں چساں، اوئے ساڈے نال تاں سجناں حد کر چھوڑی اے، تینوں کیہڑی آ کھول کے دساں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ او آہدا ہے، تینوں وسدا ویکھ کے لڑھ پئیاں ہن۔ آئے اکھ چوں سدھراں دیاں تساں، جداں اندر حیا سواد نہ ہووے، کیویں کملیاں وانگوں ہساں۔ بڑی مہربانی، مہربانی ظفر صاحب، جناب دیاں بڑیاں محبتاں۔ جس ویلے اس ایہہ گل کیتی نا، تے سرو دا بوٹا معذرت کردا اے۔ سرو دے بوٹے نوں ارمان لگا بھئی میں کسے دا دل دکھا بیٹھا۔ سرو دا بوٹا معذرت کردا اے، جٹانا صاحب، نصیر بیٹا، سرو دا بوٹا معذرت کردا اے، سرو دا بوٹا آہدا اے، توں نہ گھبریں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ اوہ آہدا اے، توں نہ گھبریں، اللہ سجن ملیسی۔ رکھ دل اچ یار تسلیاں۔ توجہ، بڑا قیمتی مصرع اگوں۔ آہدا، توں نہ گھبریں، اللہ سجن ملیسی۔ گل صاحب، رکھ دل اچ یار تسلیاں۔ میں وی نکا جیڈا ہم مالی توں کئی سال میں ربیاں جھلیاں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بہت مہربانی بیٹا۔ میں وی نکا جیڈا ہم مالی توں کئی سال میں ربیاں جھلیاں۔ تے ظہیر بیٹا، جداں سجن حیات گواہ نہ وسے، تے بختاں دیاں پھٹ پئیاں کلیاں۔ ہن دیہاڑ اچ پنج پنج وار ملیندا اے، نہیں رہندیاں اکھیاں جھلیاں۔ بڑی مہربانی۔ آخری دوہڑا جی۔ جی۔ دلا نت ملاقات دے چسکے چا آیا، ڈاڈھی لگدیاں اودر لائی ہئی۔ اجاں دو دیہہ سارے گزرے ہن، ہنے بانہہ کیوں سر تے آئی ہئی۔ تے لے منت حیات غریب دی مندا، کدھ مان دی سائیاں ڈھائی ہئی۔ ہن مینوں کیوں والے سجن منا دے، جھل سینے سامنے آئی ہئی۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بہت بڑی مہربانی جناب، سلامت رہو۔ مہربانی جناب، اللہ پاک تہانوں سلامت رکھے، سکھی رہو جناب، تہاڈیاں بڑیاں محبتاں۔ آخری دوہڑا جی، جی، جی۔ نہیں، نہیں، ایہہ نہیں۔ اب بڑے شاعر بیٹھے۔ چلو، ہک دوہڑا جی۔ تن دوہڑے، ترے دوہڑے، بس اس توں بعد۔ جی۔ بس مہربانی، تسی سنو تے سہی۔ ایہہ جو زندگی ہے، میرے نصیر بیٹے دی فرمائش ہے، جٹیانہ صاحب کدے گئے ہوئے؟ ایہہ جو زندگی ہے، ایہدا کے بھرواسہ۔ دیہہ چڑھدے ڈھلدے رہندے نیں۔ شمع صاحب پھرا۔ ایہہ جو زندگی ہے، ایہدا کے بھرواسہ۔ دیہہ چڑھدے ڈھلدے رہندے نیں۔ کئی قسماں دے، کئی شکلاں دے بندے سنگ اچ رلدے رہندے نیں۔ تے اللہ دی قسم ہے، وت جیویں جیویں وزن حیات کریویں، آپے فرق نکلدے رہندے نیں۔ او جھنڈے لگے ہوئے چنگیاں نیتاں دے، ساری زندگی ہلدے رہندے نیں۔ بڑی مہربانی۔ مبارکاں بھائی، شعر میں بڑا قیمتی یاد آ گیا تے توجہ، ذرا ہتھ باہر کڈھ کے بویا جی۔ توجہ ہے نا نصیر بیٹا؟ جٹیانہ صاحب۔ جی، جی۔ ہک منٹ، ہک منٹ، میں شعر بڑا پیارا آ گیا، میں سناون دے۔ اکھیں آون پلن پیار تہاتھوں، مجبور نوں نہ کریائے نیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہرل صاحب، اکھیں آون پلن پیار تہاتھوں، مجبور نوں نہ کریائے نیں۔ ہوندی دیر سویر مسافری وچ دروازہ بند رکھیائے نیں۔ تے میری موت حیات دا مسئلہ ہے، اے لجپالو بھل ونجیائے نیں۔ میں جو کشتیاں ساڑ کے وگیا آلا، پچھاں ہٹن دا میں آکھیائے نیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی جی۔ توجہ جی، آخری دو شعر جی۔ اساں کداں ہن تہاڈے لائق دے رہے آں، تہانوں ہور کھڈاونے جھل گئے۔ بڑی مہربانی۔ اساں کداں ہن تہاڈے لائق دے رہے آں۔ تہانوں ہور کھڈاونے جھل گئے۔ تساں ڈھنگر دھریک کے کے کرنے، تہاڈے اپنے بخت جو پھل گئے۔ تے ساڈا خالص تیل وی کم نہ آیا، او تہاڈے سکے پانی بل گئے۔ افسوس حیات دا کڈھ کیتی اوئے، جداں پیار جوانی او ڈھل گئے۔ اساں چاولار ونڈی کے ڈٹھا ہے، پھکے سجن مریندے وگ گئے۔ بڑی مہربانی۔ ساڈے کول لفظ ہوندے، ڈانگاں شانگاں کوئی نہیں ہوندیاں۔ اساں قریشی صاحب، اساں چاولار ونڈی کے ڈٹھا ہے، پھکے سجن مریندے وگ گئے۔ ہتھوں ڈھٹھویا دانا چایا ای کئی نہ، لتاں ہیٹھ او دیندے وگ گئے۔ پراں ونج اکھیونے واہ کملا، ایہا چرٹ کریندے وگ گئے۔ دکھ جدن حیات مکوڑیاں سنیا، چنے بھور سٹیندے وگ گئے۔ آخری دوہڑا جی، بندے بڑی فرمائش ہے میرے نصیر بیٹے دی، سلطان بیٹے دی، گل صاحب دی۔ بندے سوہنے ڈھیر جہان تے ہوسن، تیرا چل لشکارا ہی ہور اے۔ بندے سوہنے ڈھیر جہان تے ہوسن، تیرا چل لشکارا ہی ہور اے۔ او جداں لٹک کے ٹرنا اے باہواں دا، ہوندا سجن الارا ہی ہور اے۔ اوئے ہس پوے تاں تیریاں ہوٹھاں تے، ہوندا سجن نظارہ ہی ہور اے۔ متھے لگن حیات تاں شاہ جھک ویندے، تیرا سجن ستارہ ہی ہور اے۔ زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہم ہی رہ گئے داستاں آگے۔